کہ بس اے حیاتی دا معیار ہونا چاہیدا، بس اے حیاتی دا معیار ہونا چاہیدا، اللہ دے حبیب نال پیار ہونا چاہیدا، اللہ دے حبیب نال پیار ہونا چاہیدا، اللہ دے حبیب نال، اللہ دے حبیب نال پیار ہونا چاہیدا، جیوندے جیوندے سونے دا دیدار ہونا چاہیدا، جڑے تیرے نام دیاں محفلاں سجاندے حبیبی سیدی یا رسول اللہ یا حبیب اللہ، جڑے تیرے نام دیاں محفلاں سجاندے اونا بیلیاں دا، اینا بیلیاں دا، ایسے سارے بیلیاں دا بیڑا پار ہونا چاہیدا، اینا بیلیاں دا بیڑا پار ہونا چاہیدا، اللہ دے حبیب نال پیار ہونا چاہیدا، طیبہ وچوں آوے سونا حال جدا پوچھن لئی، طیبہ وچوں آوے سونا، طیبہ وچوں آوے سونا، طیبہ وچوں آوے سونا حال جدا پوچھن لئی، ایہو جیاں بندے نو بیمار ہونا چاہیدا، سر بالی نے رحمت کی ادا لائی ہے، حال بگڑا ہے تو بیمار کی بنائی ہے، ایہو جیاں بندے نو بیمار ہونا چاہیدا، ایہو جیاں بندے نو بیمار ہونا چاہیدا، حضرت صدیق دے دل دی تمنا سی، پورے واقعے کو ایک شعر میں شاعر نے جو ہے وہ بیان کر دیا ہے کہ حضرت دل دی تمنا سی کہ یار دے مزار نال مزار ہونا چاہیدا، یار دے مزار نال مزار ہونا چاہیدا، لباں تے نیازی ہون سا جدوں آخری